جی بسم اللہ ناظرین، میں تھوڑا اپنا ویر بابر شہزاد قمر۔ دوستو، کرونا دے حوالے نال نظم سماعت فرماؤ کہ دارے وچ بہ کے میں یارے کولو پوچھیا، ہتے کولو پوچھیا تے بارے کولو پوچھیا، دسو اے مسیتاں تے سکول کیوں بند نے، گلیاں تے چوکاں وچ پولیساں پابند نے، گل میری سن کے تے بارہ تھوڑا ہسیا، سچی تینوں اس بارے کسے نہیں او دسیا۔ واہ جی واہ، تو آن میرا پتہ ہے، میں ڈیرے اتے رہندا واں، ناویں داویں دے پچھو پنڈ وچ آندا واں، نویاں تے تازیاں تو تھوڑا جہا دور ہاں، نویاں تے تازیاں تو تھوڑا جہا دور ہاں، چنگی ماڑی جاندا بھولا میں ضرور ہاں۔ واہ جی واہ، او میرے نال لیندا نہیں کوئی وی سلام، اے لگے مینوں دنیا دا الٹا نظام ہے، ہر کوئی وتدا ہے منہ نو لکا کے، بندے کولو بندہ پیا لگدا ہے ولا کے۔ واہ جی واہ، یارا مینوں آکھے او سوچ پہ سوچنے آ، گل بات ساری تینوں بہ کے دسنے آ، گل تینوں دس دے آ، پانی شانی پی لے، وچ ہن بولی نہ تے جٹ جب سی لے۔ واہ جی واہ واہ واہ، جی میں تینوں آکھنا ہے، اگو نصیحت پہ کریں دے نا، جی میں تینوں آکھنا ہے، انجے کریں ٹیک کے، گل سانڈی سن لے، اورا منجی چھک کے۔ واہ جی واہ، اونا مینو آکھیا بیماری ہک آئی ہے، جدی پوری دنیا چ پے گئی دوہائی ہے، امریکہ انگلینڈ تے جاپان پریشان ہے، اٹلی تے روس افغان پریشان ہے، اونا مینو آکھیا بیماری ہک آئی ہے، جدی پوری دنیا چ پے گئی دوہائی ہے، نہ ویدی دھوپے تے نہ ویدی چھاں ہے، بھیڑی او بیماری ہے، کرونا او دے ناں ہے۔ واہ جی واہ واہ، دنیا پہ مردی ہے، کم تے خراب ہے، کرونا جد دے ناں ہے، رب دا عذاب ہے، امریکہ انگلینڈ تے جاپان پریشان ہے، اٹلی تے روس افغان پریشان ہے، اور ٹی ویاں تے کیتا ہے حکومتاں اعلان ہے، اپنے تے بچیاں دا رکھنا دھیان ہے، گھراں وچ بہو تسی، بند بوئے کر کے توبہ توبہ کرو اللہ پاک کولو ڈر کے، میلیاں تے محفلاں تے فل نے پابندیاں، روڑوں تے پولیساں نے لائیاں نہ کے بندیاں، ساڈیاں نے اصلی گناہ دیاں شامتاں، ساڈیاں نے اصلی گناہ دیاں شامتاں، وائرس کرونا دیاں اے نے علامتاں، جنوں اے بیماری ہووے او دیے سیاپ اے، جنوں اے بیماری ہووے او دیے سیاپ اے، کھنگ تے زکام رہندا تھوڑا تھوڑا تاپ اے۔ بہت مہربانی حکیماں تے طبیباں، اے دسیا علاج اے، حکیماں تے طبیباں اے دسیا علاج اے، نہ ایڈا خرچہ تے نہ ایڈی باج اے، کدی بھی یہ نسخہ حکیم آدن، کدی بھی یہ نسخہ ہوسی نہ پھلا پے، تتا پانی پیو نالے او دلیو با پے۔ بہت مہربانی، ہون وڈے پیر تے او دامے کدے گئے نے، ہنانے تیر تکے تے ڈرامے کدے گئے، ہون وڈے پیر تے او دامے کدے گئے نے، ہنانے تیر تکے تے ڈرامے کدے گئے نے، حافظاں تے کاریاں میں سچا کیتا واز ہے، اللہ کولو معافی منگو پڑھ کے نماز ہے۔ سائیں اس وڈی ذات اگے سب کچھ زیر ہے، بھاویں کوئی پائے تے بھاویں کوئی سیر ہے، دعا وڈا رتبہ ہے رب دے حبیب دا، او دے اسی امتیاں فخر ہے نصیب دا، دعا وڈا رتبہ ہے رب دے حبیب دا، او دے اسی امتیاں فخر ہے نصیب دا، ڈاٹے پریشان تے بڑا برا حال ہے، ربا ساڈے سراں تو ٹالے زوال ہے، دے سانو معافیاں صدقے حبیب دے، دکھاں وچوں کڈ کے خوشیاں قریب دے، سبحان اللہ، اساں گنہگاراں دی یہ کمر دعائے، مولا اس مرض تو ہر نو بچائے۔ سبحان اللہ، مہربانی، شکریہ، سبحان اللہ، واہ جی واہ۔